کوئی اپنا کوئی ٹینکی فل کرائی جے یا نہیں؟ ٹینکی کتھوں فل کرائی، پٹرول کن چ پان نوں لبھ جے بڑی گل اے۔ حسن صاحب، گیس دی کی صورتحال اے؟ گیس شاید سلنڈر بھرا لئے نیں۔ اللہ دیو بندیو، گیس چھڈو، میں تے گوہیاں دا حساب کتاب لان نوں پھرن ڈیا۔ ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ سبسکرائب کرو، ویڈیو نوں اگے شیئر کرو۔ بھا جی، پٹرول کن چ پان نوں نہیں لبھدا پیا۔ ایہہ میری گل نوٹ کر لوو۔ شاید جدوں تسیں ویڈیو ویہندے پئے او، اودوں تہانوں پٹرول لبھے، لیکن اک دو دناں تک پٹرول دیاں قیمتاں اسمان نوں ٹچ ہون والیاں نیں، گارنٹی والی گل اے۔ گیس دا سلنڈر کنے دا ہو گیا صاحب؟ 5000 ٹپ گیا۔ 5000 ٹپ گیا وے۔ تے پٹرول دا وی ایہہ حساب ہون والا وے آن والے ٹائم دے وچ۔ ایس ٹائم 224 روپے، 324 روپے دا لیٹر پٹرول لبھدا پیا وے۔ رافت صاحب، ایہہ پٹرول 500 روپے دا جانا وے۔ ساڈا جیہڑا وزیر اعظم اے، اوہنے رات دی جیہڑی پریس کانفرنس کیتی اے، جیہڑی میٹنگ کیتی اے، اوہنے آکھیا وے کہ مینوں جیہڑا پٹرول ودھان دا آکھیا گیا وے کابینہ ولوں۔ دو تن دفعہ آکھیا گیا۔ آکھیا گیا وے۔ پہلی واری اوہنے آکھیا 86 روپے، 64 روپے، فیر اوہنے آکھیا وے 124 روپے، فیر اوہنے آکھیا وے 200 روپیہ۔ وزیر اعظم دے حساب نال تے 1000 ٹپ گئے آ۔ 1000 ٹپ گئے آ وے، بالکل انج ای گل اے۔ تے جنے وی پٹرول مالکان نیں نا، ساڈا اک دوست اے، اوہ پٹرول پمپ دا کہہ لو کہ اوہدے شیئر شیئرز نیں، اوہ وی دسدا پیا وے کہ پٹرول پمپ جیہڑا وے نا، ایس ٹائم، اوہدے کہن دے مطابق کہ پٹرول تہانوں 324 روپے جیہڑا لبھدا پیا وے، ایہہ باقی کنٹریاں دے کمپیریزن بہت ای زیادہ سستا وے۔ بالکل جی، باقی کنٹریاں دے کمپیریزن بہت زیادہ سستا۔ میں ویکھن ڈیا ساں، سری لنکا دے وچ پاکستانی روپیاں دے وچ 398 روپے دا لیٹر پٹرول اے، بنگلہ دیش دے وچ 200 تے کچھ روپے دا، انڈیا دے وچ 100 تے کچھ روپے دا پٹرول اے جیہڑا ہو گیا وے۔ پاکستانی روپیاں دی گل پیا کرنا واں۔ تے آلموسٹ پورے دے پورے جنے وی خطہ وے نا، ایہدے وچ سب نالوں سستا پٹرول سانوں ای ایس ٹائم فی الحال لبھدا پیا وے۔ ویکھو ہن اگوں کی کردے نیں۔ تسیں کمنٹ دے وچ اپنی رائے ضرور دیو کہ پٹرول تے گیس دا آؤن والے سماں دے وچ، آؤن والے ٹائم دے وچ مزید کم خراب ہو سکدا وے؟ تھلے کمنٹ دے وچ ضرور دسیو۔ آپ صاحب، تسیں اپنی چھیتی چھیتی نال رائے دیو، پٹرول تے گیس دے بارے چ دیاں جو وی جنگ دے حالات نیں، آؤن والے سمیں دے وچ ساڈے تک کی اثرات ہو سکدے نیں ایہناں دے؟ ایہہ توانائی دا بحران تے آ سکدا اے ہولی ہولی، کیونکہ زیادہ ہو رہیا اے۔ تے ہلے تک تے جیہڑے عرب ممالک نیں جنہاں چ نکلدا اے، اوتھے وی بحران چل رہیا ایہدا۔ تے پاکستان دا آہستہ آہستہ ودھ رہیا، لیکن اچھی گل اے وی پاکستان دے جہازاں نوں جیہڑے نیں اوہناں نوں لنگھن دے رہے نیں، اوہدی وجہ توں سانوں جیہڑا تھوڑا سستا وی لبھ رہیا اے تے ایہدی قلت نہیں اینی سانوں سامنا کرنا پے رہیا۔ آؤن والے وقتاں دی کجھ کہیا نہیں جا سکدا۔ حالات خراب وی ہونے نیں جے ایہہ جنگ نہ رکی تے۔ ہاں، جنگ نہ رکی تے ظاہری گل اے، توانائی دا بہت زیادہ بحران آ سکدا اے۔ بحران آ سکدا وے۔ تہاڈے اندازے دے مطابق حافظ صاحب، پٹرول ایسے ہفتے دے وچ وچ یا اگلے ہفتے دے وچ وچ کنے توں لیٹر ہو سکدا وے؟ عالمی منڈی نوں ویکھو تے۔ جے تے ایہہ صورتحال رہی تے فیر میرے خیال نال 40-50 روپے ہور اتے جا سکدا اے، جیسا کہ جس طریقے نال وزیر اعظم صاحب کول روزانہ تیسرے دن سمری جا رہی اے، اس حساب نال اگر اوہ نہیں کردے تے اوہناں دی مہربانی اے، لیکن کہہ رہے نیں کہ میرے کول روزانہ دی بنیاد تے سمری آ رہی اے، تے کسے اک دن وی اوہناں بریک توں پیر چک چھڑیا، ایہہ میرے 400 ٹپ جائے گا۔ ایہہ گڈیاں چلنیاں کوئی نہیں، گڈیاں رکنیاں ای نیں۔ اچھا، مینوں اک گل دی سمجھ نہیں آؤندی اے کہ ہر اک ملک دے کول اپنے ریزرو ہوندے نیں۔ پاکستان دے کول اک اندازے دے مطابق 21 دناں دا ریزرو ہوندا اے، تے جنگ لگیاں 21 دن نہیں ہوئے اے۔ جنگ دے چوتھے دن ای ایہناں پٹرول ودھا رہیا اے۔ اوہدا کی ریزن اے؟ بس بزنس مین آں اسیں، سانوں تے کہیا گیا اے ساڈے بارے کہ اگر پتہ لگ جائے قیامت ہونی اے تے اگلے دن رات نوں تہاڈے جناب صاحب مصلے مہنگے ہو جان گے، تسبیحاں مہنگیاں ہو جان گیاں۔ ہاں، کفن مہنگے ہو جانے نیں بھا جی۔ تے احساس کرنا چاہیدا۔ احساس کرنا چاہیدا بھا جی۔ تے اسیں نہیں آہندے کہ ایہہ حساب کتاب اے، مہربانی اوہناں دی بھا جی کہ اوہ اینا وی سانوں کوآپریٹ کردے پئے نیں۔ اوہ 1000 ودھا لین، اسیں کی کر سکنے آں؟ ہاں، اوہناں دے بقول۔ اوہناں دے بقول، اوہناں دے بقول، میں نہیں کہن ڈیا، اوہناں دے بقول کہ اسیں بھا جی 500 گھٹ چھڈ، تسیں کی کر سکدے او؟ مہربانی اوہناں دی بھا جی، اوہناں دا بہت زیادہ شکریہ کہ اوہناں جیہڑا پٹرول نوں ایتھے بریک لا کے رکھی۔ تسیں کمنٹ دے وچ اپنی رائے ضرور دیو، پٹرول کنے روپے دا لیٹر ہو سکدا، گھٹے گا یا ودھے گا، تے اپنا آؤن والے ٹائم دے وچ وچ مہنگائی دا کی حساب کتاب ہوئے گا، ایہہ تہانوں وی نہیں پتہ اے۔ تے جیہڑے ایکسپرٹ نیں اوہ دسدے پئے نیں کہ عام بندے دیاں چیکاں نہیں نکلنیاں۔ چیکاں توں وی اتلا کم ہوندا وے کہ جیویں کوئی مونگ نہیں دلی جاندی اے، اوہ حساب کتاب ہونے عام بندے دا۔ سبسکرائب کرو، لائک کرو اس ویڈیو نوں۔ ملنے آں تہانوں انشاءاللہ نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔